نبی کریم فرمان لگے دادا جی میری امی لگدا ہے اپنے ماپیاں تو اداس ہے، اجازت ہوے تے اپنی امی دے نال نانکے مدینے ہو آواں۔ نبی کریم دے دادا جی نے قافلے دا انتظام کیتا، نوجوان پہلی بار میرے آقا اپنے نانکے امی دے نال جا رہے، پہلی بار میرے آقا مدینہ طیبہ وال جا رہے۔ نبی کریم دے نانکے مدینے نے، حضور دے ابا جی دے نانکے بھی مدینے نے، نبی کریم دے دادا جی دے نانکے بھی مدینے نے۔ جڑے ویلے سیدہ آمینہ اپنے پیکیاں واسطے تیار ہوئیاں، حضرت عبدالمطلب نے اپنی خاندانی نوکرانی حضرت ام ایمن میرے نبی دی خدمت لی ناول بھیجیا۔ میرے آقا اپنی امی دے نال بچپن چ مدینہ طیبہ آیا، 1.5 مہینہ میرے نبی نے مدینے گزاریا۔ اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دے بعد انتہائی واجب القدر واجب الاحترام حضرت علامہ مولانا قاری محمد یامین صاحب اور دیگر علماء کرام اور نقیب محفل نقیب ملت میرے برادر مکرم و محترم نقبائے پاکستان دے امیر جناب الحاج محمد افتخار احمد رضوی صاحب اجدی اس محفل مبارکہ دے بانی محترم المقام عزت مآب جناب ملک افتخار علی ایڈوکیٹ صاحب جناب ملک انتظار علی ملک وحید علی جناب ملک نوید علی صاحب اور انہاں دے دیگر تمام رفقاء اور معاونین جنہاں نے اس عظیم الشان سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دا انعقاد فرمایا۔ آپ جس گاؤں ترگاہ دے اندر میں اور آپ احباب حاضران دعا ہے کہ رب تعالیٰ اس رات صدقہ جس رات دی صبحونو حضور اپنی ماں دی گودی چھ تشریف لکے آئے اور صدقہ ہونا راتاں دا جنہی نبی کریم نے غار حرا اور غار سور دے اندر گزاریاں۔ اللہ میری اور آپ احباب دی آج دی رات قبول فرما کے ساڑھے سارے واسطے ذریعہ نجات بنائے۔ قرب و جوار تو آپ احباب تشریف لکے آئے نبی پاک دے جوڑے پاکان دی خیرات چاہ کریم سب نو ہر قدم تے نیکیاں دے ذخیرے میسر فرمائے۔ گرامی قدر حضرات گاؤں دا نام ہے ترگاہ او کوئی بابا جی بیٹھے سان تے بارو آواز ہے سنترے لے لو، بابا جی بے ہوش ہو گئے، ہوش آیا تے اللہ دے ولی نے مریدہ نو فرمایا او جڑا بولی پہ لگاندہ سی انہوں نے بلا کے لے آؤ، انہوں بلا کے لے آئے تو انہوں نے فرما دینے کہ ایک باری پھر وہ بولی بول جڑی بولی انہوں نے کہا جی میں سنترے بیچ رہے ہیں مالٹے بیچ رہے ہیں تو میں آواز دیتی ہے سنترے لے لو۔ انہوں پھر بے ہوش ہو گئے، پھر اٹھ کے فرمایا پھر ایک باری کہا انہیں کہا جی سنترے لے لو، پھر بے ہوش ہو گئے، مریدہ ہوش کرایا، وہ بندہ چلا گیا، پوچھے حضور وہ سنترے بیچ دے تسی کیوں بے ہوش ہوندے ہو؟ آپ فرمایا وہ کہندہ ہے سنترے لے لو جڑے سانگ لگ جان او تر جاندے نے تو تسی تر گا، ٹھیک ہے؟ اس واسطے میں کہ اللہ کرے ترے رہو بھائی، رب تعالیٰ تو انہوں ترے رکھے ہمیشہ۔ بڑے خوش نصیب لوگوں اللہ کریم نے توفیق عطا کی تھی نبی پاک دا میلاد منایا، اللہ کریم سب دا انہاں قبول فرمائے۔ رضوی صاحب قبلہ نے میرے بارے جتنے بھی الفاظ فرمائے، یہ دن رات اسی کٹھے ہونے کسی نہ کسی محفل چ روزانہ دنوں اسی کھاریاں ساج رات نو پھر الحمدللہ ان تواڈی خدمت چ حاضراں، کل پھر یقیناً کسی نہ کسی پرسوں محفل چ کٹھے ہو جاواں گے۔ تو یہ جڑے بھی الفاظ میرے واسطے فرماندے نے حسن ظن انہاں دا اللہ کرے اے جنہاں دا بیان کر دے موجودہ ہو جاواں، اللہ کرے اس طرح دا اللہ منو بنا دے کہ جس طرح دا تواڈے گمان نے، اللہ کریم سانو سب نو اپنی بارگاہ دا مقبول اور مستجاب رکھے۔ چورائی ساؤنڈ سسٹم والے بھی اللہ تعالیٰ توانو بھی دن دوگنی رات چوگنی ترقی عطا فرمائے۔ منو انتظامیہ دی طرف تو کوئی عنوان تے نہیں دیتا گیا مگر میرا خیال ہے ماں دی شان دے متعلق آج دی محفل مبارکہ ہے، تو میں آیت مبارکہ بھی اس سیمت دے اندر پڑھنے دا شرف حاصل کیتا، اسے ہی آیتی جو میں تانوں ماں دی شان بھی سنانی ہے۔ آج میرا دل کر دے کہ میں تانوں پہلے نبی پاک دی امی دی شان سناواں، جس امی نے کائنات دیاں ساری ماواں دی لاج رکھی ہے۔ پھر میں تانوں حسنین کریمین دی امی دا ذکر پاک سناواں، پھر میں تانوں امت مصطفیٰ وچوں چند ماواں دا ذکر سناواں، اور میں یہ سبق دینا چاہنا ملت دے نوجوانوں کہ
یاد رکھیے گا کہ اگلیاں تے پچھلیاں نو جنہاں نو بھی مقام ملے آئی انہاں نو ماں دی دعا نال ملے آئے گھر جاندے محفل تو بعد سوچ دے جایا جے کہ جے اگلے پچھلے نو مقام ماں دی دعا نال ملے تو منو مقام کیویں ماں دی دعا دے بغیر مل سکدا ہے تو اللہ کرے کہ اج دی اس محفل دا صدقہ اللہ انہاں دی والدہ دے درجات دی بلندی فرمائے اور جنہاں دے ماں پہ زندہ نے اللہ خدمت تے ادب دی توفیق عطا فرمائے تے جنہاں دے ٹول گرا انہاں دیاں قبراں منور فرمائے گرامی قدر حضرات قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ پڑھی اللہ رب العزت نے ارشاد فرمایا الذین یتبعون الرسول النبی الامی فرمایا او لوگ جڑے اتباع کردنے اس رسول دی جڑے رسول بھی ہے نبی بھی ہے امی بھی ہے اس آیت مبارکہ دا آغاز اللہ نے لفظ یتبعون فرمایا اتباع کیے اہل علم نے اہل لغت نے فرمایا کہ اگے ٹرن والا جتھے جتھے قدم رکھ کے چک لوے پیچھے آون والا اوتھے اوتھے قدم رکھے انہوں اتباع کہندے نے اللہ فرماندا الذین یتبعون الرسول وہ لوگ جنہاں میرے محبوب دی پیروی کی تھی جنہاں میرے یار دی اتباع کی تھی جنہاں میرے یار دا رنگ چڑھا لیا فرمایا الرسول النبی الامی رسول او جڑا رسول بھی ہے تے نبی بھی ہے تے امی بھی ہے آج جڑا لفظ امی ہے اے اج میری تقریر دا عنوان ہے بعد لوگاں نے لفظ امی دا ترجمہ کیتا معاذ اللہ العیاذ باللہ ان پڑھ او جڑے آپ ان پڑھ سن انہاں نے لفظ امی دا ترجمہ کیتا ان پڑھ مگر اہل عشق نے ترجمہ کیتا بے پڑھے کیوں کہ نبی پڑھن واسطے نہیں آندے نبی پڑھاون واسطے آندے نے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ نبی کتاب تے حکمت عطا کرن واسطے تشریف لگے آندے نے پھر نبی نو کون پڑھاندا ہے اللہ نے فرمایا الرحمن علم القرآن خلق الانسان فرمایا او رحمان جن نے اپنے محبوب نو قرآن پڑھایا یا اللہ کدو پڑھایا فرمایا علم القرآن خلق الانسان فرمایا انسان بعد وچ بنایا محمد نو قرآن پہلے پڑھایا سی تو یاد رکھیے گا کہ لفظ امی دا معنی ہے جڑا آپ تے کسے استاد دے سامنے زانوے تلمس طے کر کے علی با تاسا نہ پڑھیا ہوئے مگر کائنات نو پڑھاوے وہ لفظ امی ہے اللہ نے فرمایا النبی الامی او نبی ہے جڑا امی نبی ہے گرامی قدر حضرات کائنات دی تاریخ گواہے میرے نبی نے کسے انسان دے سامنے بیٹھ کے کسے کو تعلیم حاصل نہیں کی تھی جنہوں رب نے پڑھایا ہوئے پڑھائی قرآن ورگی کتاب ہوئے پڑھان والا رب ہوئے پڑھن والا مصطفیٰ ہوئے وہ کیڑا علم ہوئے گا جڑا رب نے محمد نو نہیں پڑھایا ہوئے گا فرمایا وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمْ اے میرے حبیب جو تو نہیں سہ جاندہ اساں تینوں بھی عطا کر دیتا ہے ساری دنیا دا علم کٹھا کیتا تے اللہ نے فرمایا وَمَا أُوتِيتُم مِّنَ الْعِلْمِ إِلَّا قَلِيلًا اللہ نے فرمایا قلیل آئے ساری دنیا دا علم کٹھا کر کے تے رب کہندہ قلیل آ یہ تھوڑا ہے قلیل آ یار دیواری آئی تے فرمایا وَقَانَ فَضْلُ اللَّهِ عَلَيْكَ عَظِيمًا ساری دنیا دا علم قلیل ہے محمد علم عظیم ہے تے جنہوں رب عظیم آکھے انہوں کون پہنچ سکدے علم خدا نے اینا دیتا جڑا عقلہ ویچنا آوے تے عقل خدا نے اینی دیتی علمہ ویچنا آوے تو گرام کی قدر حضرات یہ لفظ امی تے گفتگو کریے وقت درکارے آئیے میں اس لفظ امی دا او ترجمہ کرا جڑا حضرت مفتی احمد یار خنائمی حکیم الامت رحمت اللہ علیہ نے گجراتی رحمت اللہ علیہ نے بڑا میٹھا جا ترجمہ فرمایا ہن ایک والی سبحان اللہ فرماؤ کہ آواز مدینے تک جاوے اب بکلا کولو جنہیں جنہیں ہاتھ نہیں چکے نال دا بیلی پھڑ کے چکے جگا کے ہلا کے بولو سبحان اللہ اسٹیج والے میں سنے شام دا تسی بولے نہیں تسی بھی بولو میں نے پتہ لگے میں اپنے اچھی بیٹھا بھائی رضوی صاحب میرے نال اسی دوویں کٹھے میں انہاں نال سا کھا رہی ہاں تے انہوں نے بڑی سبحان اللہ آکھی تے انہاں سویرے لوگاں نو دس دینا کہ بھائی کھا رہی ہاں تے بڑی سبحان اللہ کروائی تے آ جڑے گوانڈی سانوں بولے نہیں انہاں کولو ہن مینوں علامہ نہ دلوایا جے تے اونچا بولو سبحان اللہ گلا خراب ہو جو صبح لوگ پوچھاں تیرے گلے نو کی ہویا آخی راتی کملی والے دی امی دی شانہ بیان ہو دیا رہی ہیں میں سبحان اللہ کہتا رہا جنہوں اپنی امی نال جنہ پیارے ہونا اچھا بولے سبحان اللہ یا اللہ جڑا اس تو اچھا بولے اگلا رمضان شریف مدینے گزار کے آئے
ہن جڑا اس تو اچا بولے سال اپنی امی تے ابو نال حج کر کے آوے ہن جڑا سنے کیمرے والے ہیں اس تو اچا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا ہی آ جاوے تے تیرا کی جاندا جڑا اس تو اچا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے ہن کام ایتھے رکھیا جی پھر ہولا بولے اچا بولو سبحان اللہ اللہ نے ارشاد فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندهم فی التوراۃ والانجیل پروردگار نے فرمایا یہ نبی ہے جڑا رسول بھی ہے نبی الامی ہے اللہ نے فرمایا النبی الامی فرمایا او نبی ہے جڑا امی نبی ہے حضرت مفتی احمد یار خنیمی گجراتی فرما دینے امی جو نکلیا امدہ منی مائے جی میں مکہ المکرمان ام القرآ کیا جاندہ ہے جی میں سور فاتح ام الکتاب کیا جاندہ ہے فرمایا النبی الامی امدہ منی مائے اللہ نے فرمایا النبی الامی فرمایا یہ وہ نبی ہے جڑا ماں والا نبی ہے عرض کی دیا اللہ سارے نبی ماں والے نے سارے نبی ماں والے نے ایک او بھی نبی ہے جدا باپ کوئی نہیں اس عیسیٰ دی بھی ماں ہے عرض کی دیا اللہ سارے نبی ماں والے پر جب محمد دی واری آئی اللہ فرمایا النبی الامی فرمایا یہ ماں والا نبی ہے یا اللہ انج تعارف کیوں کرا رہے آئے اللہ فرمایا میں کائنات میں دسنا چاہنا ہوں کہ میں نبیاں جو محمد ورگا نبی کوئی نہیں ماما وچ آمینہ ورگی ماں کوئی کائنات دے اندر آمینہ ورگی ماں کوئی نہیں اور یار تیرے تے میرے نام نال ابو دا نام لکھیا جاتا ہے ہائے ہائے میرے نبی دا تعارف ایک النبی الامی ماں والا نبی او جناب نبی پاک دی امی دا ذکر سن کے کلیجے ٹھنڈ پئی اچا بولے سبحان اللہ انہاں نے اپنی امی دے ختم تے کیوں میلادی محفل سجائی اے تسی پرچیاں لے کے بھیجو ماں دی شان سناؤ ماں دی شان سناؤ کیوں ماں دی شان سن کے کلیجے ٹھنڈ پہندی ہے تے میں تے اس ماں دی شان سناون لگا جدا نام لے لئیے کملی والے دے کلیجے ٹھنڈ پہ جاندی ہے اچا بولو سبحان اللہ فرمایا النبی الامی ماں والا نبی رضوی صاحبو ماں میں دے بارے جا پڑھیا کرنا تیبہ جئی چھا کوئی نہیں تیبہ جئی چھا کوئی نہیں میرے آقا دی ماں ورگی سارے جگ بچ ماں کوئی نہیں ہن جیدہ جیدہ کیتا میرے عقیدے دے نال رل دائے ہاتھ چوکے میرے نال ایک باری مل کے پڑے آجے تیبہ جئی چھا کوئی نہیں بھئی تیبہ جئی چھا کوئی نہیں میرے آقا دی ماں ورگی سارے جگ بچ ماں کوئی نہیں بھائی میری آقا دی ماں ورگی سارے جگ بچ ماں کوئی نہیں اللہ نے قرآن سے سماع دیا شانہ بیان فرمایا فرمایا وَتَوَكَّلْ عَلَى الْعَزِيزِ الرَّحِيمِ الذي يراك حين تقوم وتقلبك في الساجدين اللہ فرمایا آدم تو لے کے آمینہ تائیں اے کملی والے میں جدے جدے چھ تیرا نور بھیجا سارے سجدہ میری ذات نو کر دے رہے وَتَقَلُّبَكَ فِي السَّاجِدِينَ میری ملت دے نوجوانوں لوگ کہندے نبی دے ماں پہ مشرکین سن معاذ اللہ اللہ یاذ باللہ نقل کفر نہ باشد لوگ کہندے نے مشرکین سن قرآن کہندے ساجدین سن ہور اچا بولو سبحان اللہ
فرمایا بتقلبک فی الساجدین. آؤ اس ماں دی شان بیان کران جدا نام ہی آمنہ ہے. آمنہ دا 3 معنی. آمنہ دا معنی امن والی. وَهَذَا الْبَلَدِ الْأَمِينَ وَمَنْ دَخَلَهُ كَانَ آمِنًا. آمنہ دا معنی امن والی. آمنہ دا معنی امانت والی. تے آمنہ دا معنی ایمان والی. تے جدہ نہ ہی ایمان والی ہوئے او دے ایمان تے شک جڑا کرے او دے ایمان دے پلے کی رہ جاندہ ہے. میری ملت نوجوانوں اللہ نے اپنے محبوب دی ماں دیاں شانہ تے باپ دیاں شانہ ووالدین و ما ولد کہہ کے رب نے قرآن چ محمد دے ابو جان دی قسم اٹھا کے شانہ بیان کیتیاں. نبی کریم علیہ السلام جدو ماں دی گودی بے جائے نا میں بات اتھو شروع کرن لگا. 4.5 سال تے میرے نبی اماں حلیمہ دے بیڑے گزار کے آئے. 4.5 سال جدو عمر ہوئی نا تے اماں حلیمہ میرے نبی نو مکے چھوڑن آئی. میں الحمدللہ جدو بھی مدینہ جاواں نا مکہ مکرمہ جاواں میں ایک واری اماں حلیمہ دے گھر دی زیارت کرن ضرور جانا. جس طرح رضوی صاحب فرما رہے سن کہ اسی الحمدللہ انگلینڈ بھی یورپ بھی پوری دنیا چمری الحمدللہ ہن مدینہ شریف بھی اسی کٹھے وقت الحمدللہ سہریاں افطاریاں کٹھیاں گزار رہے ہیں. میں اماں حلیمہ دے گھر دی زیارت کرن جانا تو اتھے جا کے میں نے سارے بچے جڑے میرے نال ہونے میں کہنا اتھے لمبے لمبے سانس لیا کرو. انہا ہواما چا میرے نبی دے سامہ دی خوشبو ہے. اتھے آج بھی میرے نبی دے سامہ دی خوشبو ہے. اماں حلیمہ جدو اپنے بیڑے تو لے کے نبی کریم نو مکے بل ٹوڑیاں نا تے اپنے پنڈ بنو سعد دے قبیلے چ جدو باہر آئیاں تے اچانک خیال آیا نہیں حلیمہ انہوں چھڑ کے آ جانا تے اپنے آپ نو فرما لگی ہیں دے باج تے تیری گھڑی نہیں گزر دی راتاں کی میں گزاریں گی. اماں حلیمہ چکے کملی والے نو سینے لالیا تے نالے روبے نالے متھا چمے رخسار چمے لب چمے تے روندی روندی مکے آگے. جدو مکے دیاں دیوارہ نظر آئیاں تے اماں حلیمہ دیاں چیخہ نکل گئیاں. اماں حلیمہ روندی جدو حضور دے گھر آئی تے سیدہ آمینہ دی گودی وچ جدو کملی والا رکھیا نا تے سیدہ آمینہ فرما دیا لا حلیمہ میرا سکون میری گودی چ دے دے. اماں حلیمہ کملی والا جدو حضرت آمینہ دی گود چ رکھیا نا تے سیدہ آمینہ فرما دیا حلیمہ بڑے چاوانال میرا یتیم پالے آئی مانگ کی مانگنی ہے مانگ کی مانگنی ہے. اماں حلیمہ رو کے کہنے لگی آمینہ نمینو توفے چاہی دینے نامینو بکریاں دے نامینو دنیا دا مال چاہی دے. سیدہ آمینہ فرمان لگیا نی علیمہ مانگ کی مانگنی ہے. حلیمہ دیا چیخہ نکل گئیاں ہاتھ جوڑ کے فرما دیا آمینہ مینو کچھ نہیں چاہی دا. آمینہ حلیمہ مر جائے گی جے کچھ دینا ہی مینو اپنا محمد دے. محمد دے دے اے دے باج میرا دل نہیں لگنا مینو اپنا محمد ہی دے دے. واہ نبی دی ماں تیری عظمت تو صدقے جاواں. سرکار دی امی نے کملی والا چکیا تے مڑ حلیمہ دی گود چی رکھ دیتا. آکھیا جا حلیمہ مڑ لے جا. اماں حلیمہ دوبارہ لے گئی پال دی رہی 4.5 سال پال کے دوبارہ دے گئی. میری ملت دے نوجوانوں 6 سال دی عمر ہوئی نا تے ایک دن نبی کریم باروں گھر آئے تے آکے تے اے دائیں بائیں دیکھے سارے کمرے دیکھے ماں نظری نہ آوے ماں نظری نہ آوے. تُسا کلے دیکھے بچہ باروں گھر آوے نا تے بیڑے چے قدم رکھنے پہلی آواز پتہ کی دیں دے ماما. باپ بھی گھر ہوئے دادا بھی ہوئے دادی بھی ہوئے پھوپھیاں بھی ہوئے چاچے بھی ہوئے سارے بیڑے چے موجود ہوئے ماں نہ ہوئے تے بچہ سارے کمرے چے جاندہ میری ماں کتے رہے. بچہ ادھی رات میں بھی روے نا تے سارا دن منہ چمن والیاں پھوپھیاں سارا دن موڑے تے کھڑامن والے چاچے سارا دن چیز لے کے دین والا باپ تے دادا سارا دن لاڈ اٹھاون والی دادی. پر جدو ادھی رات میں بھی بچہ روے نا تے سارے پتہ کی کہندے نے ماں نو کہندے نے انہیں چپ کرا انہوں چپ کرا کیونکہ سارے نو پتا ہوندے نے جو ہی ماں دی گودی چ جانے نے چپ کر جانے. ماں نو بچے دے باج کوئی نہیں سمجھدا تے بچے نو ماں دے باج کوئی نہیں سمجھدا. اے عید گزری ہے نا عید دی نماز پڑھ کے تسا سارے ترگا والے سارے نوے کپڑے پا کے عید بنائی ہوئے گی پر عید والے دن کدے غور کیتا ہی
وہ جنہ دی ماما ٹر گئی سن وہ عید دی نماز پڑھ کے گھر نہیں سن گئے، وہ قبرستان گئے سن۔ عید والے دن قبرستان کدے جا کے ویکھی کوئی ماں دی قبر تے بیٹھ کے روندہ ہوئے گا تو کوئی باپ دی قبر تے بیٹھ کے روندہ ہوئے گا۔ انہوں نے عید نہیں لگ دی جدو ماما ٹور جا ماں دی قدر کسی اس نے پوچھ جنہوں امی نو ملن قبرستان جانا پہندہ جنہوں ابو نو ملن قبرستان جانا پہندہ انہوں نے پوچھ ماں دی قدر کیے تے باپ دی شان کیے۔ میری ملت نوجوانوں سرکار بچپن 6 سال دی عمر اللہ اللہ وہ بچپنے کی پھبن اس خدا بھاتی صورت پہ لاکھوں سلام۔ میرے نبی بیڑے جائے تے ماں نظری نہ آئی تے 1 2 3 4 سارے کمرے تے دیکھیا ماں نظری نہیں آ رہی۔ رو کے تے میرے آگے جا آسمان ور ویکھیا تے اکھاں وچ اتھرو تے آکھیا میری امی کتے وے۔ اللہ نے دل انور چ الہام کیتا کہ ماں کمرے چ روندی ہے۔ سرکار جلدی جلدی کمرے چ گئے تے ویکھیا ماں اندھیرے چ نہ کمرے دے وچ ایک نکر چ بیٹھ کے پی روے۔ ڈاکٹر طاہا مصر دا ایک بہت بڑا محقق نبی پاک دی سیرت دے جدو اس مقام تے پہنچے نا رضوی صاحب دی روح تڑپ گئی۔ کہندہ نبی کریم دی 6 سال دی عمر تے ماں رو دی ویکھی نا نبی کریم علیہ السلام نے جا کے ماں تے گلے چ باواں پا لیاں۔ بچپن ہوئے تے ماں روندی ہوئے تے بچے نو نہیں پتا ہوندہ ماں کیوں روندی ہے پر بچہ ماں دے نالو بہتا رون لگ پہندے۔ میرے نبی ماں دے گلے چ باواں پائیاں لب ماں دے لباں تے رکھے تے کون ہے دے والی رو کے فرمان لگے اماں میں تے دنیا دیاں روندیاں ماں چپ کرانا ہے تو میری ماں ہو کے کیوں رو رہی اماں کیوں رو رہی؟ سیدہ آمینہ نے پڑھ کے سینے دے نال لا لے آؤ۔ نبی کریم فرمان لگے امی جی چاچا جی نے کچھ اکھے ہیں امی جی دادا جی نے کچھ اکھے آئے۔ سیدہ آمینہ فرمان لگی ہمیں سونے میں نو کسے کچھ نہیں اکھے اماں جی روندے کیوں؟ سیدہ آمینہ پڑھ کے گودی چ لٹا لے آؤ۔ فرمان لگی ہمیں نو کوئی غم نہیں امی جی روندیاں کیوں؟ سیدہ آمینہ متھا چمکے فرمان لگی آؤ بے سونے آج میں نو تیرے بچھڑے باپ عبداللہ دیاں یاد آئیاں نے آج میں نو عبداللہ دی یاد آئی میاں صاحب فرما دینے ٹر گئے نے دلدار دلان دے پتنوں چکے ہوئے مہارا اجڑی بستی نظری آوے ایک کنڈ دیتی جدی آراؤں بھائی اجڑی بستی نظری آوے ایک کنڈ دیتی جدی آراؤں لگیاں باولے چپ نہیں کر دے لکھیں دلا سے ٹر گئے یار بچھوڑا پاکے ان چاہیے کہ سے سیدہ آمینہ فرمان لگیا سونے آؤ آج تیرے بچھڑے باپ عبداللہ دیاں یاد آئیاں نے نبی کریم آکے اپنے دادا دی گود جب بیٹھ گئے تھوڑی دیر اپنے دادا جی دیاں داڑی دے نال کھیلے آؤ کہن لگے دادا جی میں کچھ منگیا ہوتے نہیں دادا اوے جدی کل کائناتی کملی والا سینے لاگے کہن لگے سونے آؤ کدے منگ کے بیخت سہی میں تمہیں جگ تیریاں زلفاں دے کڑلا تو وار دیواں نبی کریم فرمان لگے دادا جی میری امی لگ دائے اپنے ماپیاں تو داس ہے اجازت ہوئے تھی اپنی امی دے نال نان کے مدینے ہو آؤ نبی کریم دے دادا جی نے قافلے دا انتظام کیتا نوجوانوں پہلی بار میرے آقا اپنے نان کے امی دے نال جا رہے پہلی بار میرے آقا مدینہ طیبہ والے جا رہے نبی کریم دے نان کے مدینے نے حضور دے ابا جی دے نان کے بھی مدینے نے نبی کریم دے دادا جی دے نان کے بھی مدینے نے جڑے بلے سیدہ آمینہ اپنے پیکیاں واسطے
تیار ہوئی حضرت عبدالمطلب نے اپنی خاندانی نوکرانی حضرت ام ایمن میرے نبی دی خدمت لی ناول بھیجی میرے آقا اپنی امی دے نال بچپن چ مدینہ طیبہ آیا 1.5 مہینہ میرے نبی نے مدینے گزارے اپنے والد گرامی دی قبر تے حاضری دیتی سیدہ آمینہ اپنے شوہر دے مزار تے آئیاں نالے رندیاں نالے پیارے کر دیاں نے نالے کہن لگیاں عبداللہ میں نو کلیاں چھڑ گیا گیا سے پر ویخ اللہ نے میں نو کلیاں نہیں رہن دیتا آبیخ میں تیرے گلشن جگڑا سونا پھل محمد لے کے آئیں گی گلشن سے کڈا سونا پھل محمد لگے آئی نوجوانوں میرے نبی 1.5 مہینہ اپنی امی نل گزاریا 1.5 مہینہ ساری زندگی میرے آقا نو یاد رہا ہجرت کر کے جدو نبی پاک مدینے آئے صحابہ نو فرمایا صحابہ او تھے ایک تالاب ہوندا سی میں بچپن چو تھے تیراکی کردہ رہا حضور نے فرمایا او محلے دی کو بچی ہوندی سی میں بچپن چو دے نال کھیل دا رہا اور 1.5 مہینہ جڑا اپنی ماں نال میرے نبی نے مدینے گزاریا اور 1.5 مہینہ میرے آقا نو ساری زندگی یاد رہا نوجوانوں 1.5 مہینے دے بعد قافلہ مدینے تو مکے وال ٹریا سارا قافلہ مکے وال جا رہا رستے دے اندر ایک پہاڑی آئی مقام آیا جدہ نام مقام ابوا اللہ نصیبت کرے تے آج بھی جا کے تے مکے تے مدینے دے اس راہ دے تے پرانے رستے تے آج بھی اس مقام دی کدے زیارت کرو مقام ابوا دی پہاڑی آئی نا اس پہاڑی تو قافلہ گزر رہا تے اچانک سید آمینہ نو بڑا شدید بخار ہو گیا اتنا شدید بخار ہے کہ سید آمینہ بار بار غشی دے دورے تے بے ہوش ہو رہی ہے نبی پاک دی گودی دے اندر ماں دا سیرے 6 سال دی عمر ہے تے ام ایمن کول کھلو کے پیاں رو دیاں او ام ایمن حبشن عورت ہے جدہ رنگ کالا سی حبشن سی میرے نبی نو بچپن تو پال کے جوان کیتا او خوش نصیب عورت ہے جدہ نام برکت بی بی سی او دی کنیت ام ایمن ہے او کالے رنگ دی عورت ہے کہ آن دیا تے میرے نبی اٹھ کے کھلو جاندے نے تے لوگ پوچھ دے نے کملی والے ایک کالی جی بی بی کون ہے تے نبی کریم نے فرمانا امی بعد امی فرمانا میری ماں دے بعد ایو میری ماں ہے ایک صحابی نے دوسرے نہ گرما گرمی ہوئی تے آکھے چپ کرو ایک کالی ماں دیا پترا میرے نبی تڑپ گئے تے تڑپ کے فرمایا خبردار کو کسے دی ماں نو کالا نہ آکھے میرے نبی نے فرمایا میں محمد والویخ لو میں ام ایمن کالی ماں دا بھی پتر ہاں تے میں آمینہ گوری ماں دا بھی پتر ہاں ام ایمن جدا پتر ہومن تے میرے نبی نو بھی ناز رہا ام ایمن کول کھلو کے رو رہی ہاں ماں نو بخار دے نل غشی دے دورے آ رہے نبی پاک دی 6 سال دی عمر تے گودی چو ماں دا سیرے اتھرو ماں دے چہرے تے پٹک دینے ماں دی ظلفہ چا ہاتھ پھیر دینے تے نالے رو کے کہتے ہیں اماں اکھاں کھول تیرا محمد پہ روندائی اماں اکھاں کھول تیرا محمد پہ روندائی نوجوان اس ویلے سیدہ آمینہ نے اچانک اکھیاں کھولیاں کتابہ دے اندر لے گا سیدہ آمینہ دیا آخری ویلہ آ گیا سیدہ آمینہ یا آخری ہچکیاں لینے لگے پہیاں کملی والوں یا آخری ویلے سینے نہ لالے آؤ عربی دے شیر پڑھ دیا وانے نہ لے رو کے فرما دیا ٹر چلی آؤ فرما دیا نہیں میں امن میں ٹر چلی آؤ نہیں میرے محمد خیال رکھنا ہی ایدہ باپ کوئی نہیں اجماؤ بھی چلی ہے نہیں مکہ بھی دور ہے مدینہ بھی دور ہے میں ٹر چلی آؤ جنہ دیا ماما بچپن سے چھڑ جان دیا نے او بچے دیوارہ نہ لگ کے روندے نے جنہ دیا ماما ٹر جان دیا نے او لادا نکرہ جو بیٹھ کے روندیا نے فرما دیا نہیں میں امن میں ٹر چلی آؤ میرے محمد نو رون نہ دے می نو جوان ترگا والے قرب و جبار پہ آنے والے ہو او جڑ بلے ماں دیا آخری بیلا دائیں ماما نے کدے نہیں آکھے آؤ میرے بڑے پتر دا خیال رکھے آ جائیں ماما کدے نہیں آکھے آؤ وچکار لے دا خیال رکھے آج او جدو ماما دے آخری ویلے آدھے نہیں ماما کہہ دیا میرے نکے دا خیال رکھے آج سیدہ آمینہ دا آخری ویلہ آیا رو کے کہن لگیا نہیں میں امن میں ٹر چلی ہوں
نی میرے محمد خیال رکھنا ہی یہ نکرہ جو بیٹھ روے گا میری قبر جو روح تڑپ جائے گی ام ایمن نے پھڑ کے کملی والا سینے لا لے آؤ سیدہ آمینہ نے آخری ہچکی آیا آسمان بر بے کے عربی دے شیر پڑھن لگے پہی آؤ فرما دیا لوگوں جیڑا بن گیا انہیں ٹوٹ جانا ہے جیڑا آ گیا انہیں جانا ہی جانا ہے جیڑا نوائے انہیں پرانے آئے ہو جانا ہے سارے انہیں فنا ہو جانا ہے فرمایا آمینہ زندہ ہی رہنا ہے ام ایمن کہن لگی آمینہ جدو سارے فنا ہو جانا ہے تو کی میں زندہ رہنا ہے کملی والا پھڑ کے سینے نہ لا لے آؤ فرما لگیاں میں محمد نو جنم دے کے چلی جدو تک ممبرات محمد دا ذکر جاری رہے گا میں آمینہ دا ذکر بھی جاری رہے گا جدو تک دنیا رہے گی میں آمینہ زندہ ہی رواگی نوجوان آخری ہچکی لئی کملی والے نو سینے نہ لایا کہ ماں دی روح پرواد کر گئی نوجوان شکر گر والے ہو زفر والے نرو والے ہو درگاہ والے ہو خربو جبار دیونا والے ہو اے مرنا تے سورے آنے میں پر دعا کریا کرو کسے دی ماں نہ مر جائے اور کسے دی ماں نہ مرے نہیں تے پوچھو دے کلوں جی دی ماں مر گئی ہے میاں صاحب فرما دینے باپ مرے سر ننگا ہووے ویر مرنے کنڈ خالی اے ماں باجے محمد بخشاؤ اے کون کرے رکھوالی اے ماں باجے محمد بخشاؤ اے کون کرے رکھوالی نبی پاک دی ماں دا پہاڑاں انتقال ہویا میں عمل فرما دیاں نے تھوڑی دیر کملی والے مان گودی جلٹا کے روندے رہے جدو دفن کرن دا بیلا آیا فرما دیا میں دیکھیا 6 سال دا محمد دا بچپنے میرے نبی چھوٹے چھوٹے پتھر اٹھا کے ماں دی قبر پہ بنا دینے جدو میرے آقا نے ماں دی قبر بنا لئی اولاداں والے ام ایمن فرما دیا نے سونے نو میں اٹھنی تے لگے بیٹھی اس ویلے میرا کلیجہ پھٹ گیا جدو کملی والا اٹھنی تے بیک مڑ ماں دی قبر والوے خدائے کملی والا ماں دی قبر والوے خدائے ام ایمن 6 سال دی عمر جو میرے آقا نو مکے لے آیا مکے جو کہرام مچ گیا عبداللہ بھی ٹر گئے اجے آمینہ بھی ٹر گئی دادے نے اپنے پوتے نو سینے نہ لا لیا ہن دادا جی اپنے پوتے نو پہ پال دینے ساری زندگی میرے نبی نے اپنی ماں دے بغیر گزاری نوجوانو امام بہکی فرما دینے ایک دل میرے آقا نے عشاء دی نماز پڑھائی عشاء دی نماز پڑھا کے صحابہ بدخی انبر کیتا میرے آقا دی آنکھاں وچ اتھروں نے صحابہ ڈھائی مار کے رو پہ عرض کی دی کملی والے کیوں پہ رونا ہے سونے کنے دکھ دیتائی فرمایا میں نو کوئی دکھ نہیں سونے روندا کیوں ہے فرمایا امی دی یاد پیوں دی ہے میں نو ماں یاد آ رہی میں نو میری ماں دیاں یادیں آ رہی اے ماں باجے محمد بخشاؤ اے کون کرے رکھوالی اے باپ مرے سر ننگا ہو پیر مرنے کنڈ خالی تے ماں باجے
محمد بخشاؤ کون کرے رکھوالی بھائی ماواں باجے ماواں باجے محمد بخشاؤ کون کرے رکھوالی آمین آمین ماما باوج محمد بخشا کون کرے رکھوالی زندہ باد زندہ باد زندہ باد